سمجھو فصلاں جیہڑیاں پکیاں نیں، رزق جیہڑا پکے اوہ سانبھ کتے تک نہیں۔ تے کنی کو کنک اے؟ کنک ہے کوئی 7-8 ویگھے۔ ٹوٹل؟ تے وڈھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے جی تساں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ دا شکر ہے، میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے آں شروع۔ اچھا جی، دن ہے اج منڈے دا، 29 اپریل 20 تے ٹائم ہو گیا ہے تقریباً 9:30 دا۔ تے مال میں ہن کھولیا، کیونکہ کنکاں جیہڑیاں نیں نا تقریباً زیادہ وڈھ کیتیاں نیں، پڑولا وی پھریا بڑا تے اونج وی جیہڑا نا وڈھائی شروع۔ تے اس وجہ توں ایریا کافی جیہڑا نا ہن سمجھو ویہلا ہو گیا۔ تے مال جیہڑا اوہ اگے تے گلیو گلی جاندا رہیا سارا سیال، تے ہن جیہڑا نا مال ایتھوں باہروں باہر کڈھی دا، کیونکہ باہروں باہر جیہڑا نا ہن سارا ایریا تے ہے کنک وڈھیندی پئی۔ ایہہ کنک جیہڑا نا ہالی وڈھدے پئے نیں تے اوہ ساری جیہڑا نا ادھروں وڈھی۔ تے اج مال جیہڑا پہلے دن ایتھوں کڈھیا، کیونکہ ایہہ جیہڑی سڑک ہے نا مین، ایتھوں نکلدی ہے ساڈے ایہہ پنڈ توں ایسٹ والی سائیڈ تے سڑک وی باہروں باہر نکلدی۔ تے مال جیہڑا ہے جس ویلے ادھروں فصل وڈھ کیتے تے فیر ادھروں ہو کے باہروں باہر جیہڑا نا شارٹ کٹ جاندا ہے۔ اونج تے ادھروں لوک ولوں سارا جیہڑا نا پھر کے تے فیر آوی دا ایتھے۔ تے ہن سمجھو جیہڑے روڑے دے دیہاڑے نیں نا، اوہ ایریا جیہڑا اوہ آزاد ہو گیا۔ یار مجے نہ مستی کر، کل چا لتھا نہیں بھڑ بھڑ کے۔ ایہہ جی پڑولا پھرے آ سارا، تے اوہ جیہڑا نا اوتھے ہتھ نال وڈھائی پئی ہوندی، کیونکہ بھو وی جیہڑا بندیاں نوں چاہیدا۔ نہ بھڑ، بس وی کر کے، اینا غصہ۔ واڈھی جیہڑا تہانوں پتہ ہے، بارش دی وجہ توں جیہڑا تھوڑی مٹھی ہوئی ہے۔ تے اج ایہہ جوان دو پئے آندے نیں میرے خیال چ اج واڈھی نوں ملن دے۔ ہاں وے جوانو، اج واڈھی کرو دے؟ کتھے؟ اچھا اچھا، اوس ایریے چ ہیں، دولتہ نگر دے نزدیک۔ موسم دعا کرو نا اللہ ٹھیک کرے تے دیہاڑے 5-7 اللہ دے نا۔ تے فیر سمجھو فصلاں جیہڑیاں پکیاں نیں، رزق جیہڑا پکے اوہ سانبھ کتے تک نہیں۔ تے کنی کو کنک اے؟ کنک ہے کوئی 7-8 ویگھے۔ ٹوٹل؟ تے وڈھ کنی سڑی؟ زندہ باد۔ فیر آدھی رہ گیا کہ؟ بس موسم خراب ہے، کہ 2-3 دیہاڑے لگنے نیں۔ اچھا، موسم اللہ ٹھیک کرے تے ہیں۔ آ کنک تھلیوں گلی ہے نال ہی۔ اوہ ایہناں تھلیوں زمین وی گلی ہو گئی تے۔ بھو بنا لئے آ جوان نے کہ؟ سناؤ، کیا حال ہے؟ اچھا جی، جیسا کہ تہانوں پتہ ہے بارش جیہڑی ہے نا، کیونکہ بندیاں تے تیاری پھڑی ہی بھئی عید کر کے جیہڑا کنک وڈھ سڑاں دے تیزی نال، پر کہندے نیں جس طرح اللہ دی مرضی۔ تے اس توں بعد بارشاں دا سلسلہ جاری ہے۔ تے اللہ پاک ہن جیہڑا نا کوئی دیہاڑے دے کساناں نوں، تے فیر جیہڑا کم سارا مک جے دا۔ ایہہ دیکھ کنک جیہڑی ہے نا وڈھی وی کافی پئی تے گڈیاں بدھیاں نیں تے ادھر وڈھائی وی پئی ہوندی۔ تے پڑولا وی پھریا، کل وی پھردا رہیا بہت زیادہ جیہڑا نا۔ ایہہ دیکھیا ہن ایہہ پڑولا پھرے۔ ایہہ جی شہر خموشاں۔ ایہہ جی ساڈے گاؤں دا سب توں وڈا چھپڑ ہے، بگیسٹ پونڈ ان ولیج اور نیئرسٹ پونڈ ان ولیج، کیونکہ سب توں نزدیک جیہڑا ہے نا چھپڑا اوہ ایہہ ہی۔ ویسے ہن تن چھپڑے نیں پنڈ دے، دوسرے تھوڑے باہر نیں۔ ایہہ سمجھو ہن پنڈ دے وچ آ گئے۔ او واڈھی مکائی اے کونی؟ سناؤ ہاں، واڈھی کتھے کرے پہنچی اے؟ صرف کترائی رہ گئی اے۔ اچھا، او جدوں پہلے دیہاڑے آیا، جدوں پہلے دیہاڑے آیا۔ بس ہن وی جیہڑا نا موسم خراب ہی پیا ہوندا ہے، اللہ دے نا دیہاڑے دو چار تے فیر کم۔ بابا عدالت آ گیا۔ اچھا، ہے کنی کوئی اے کنک ساری؟ صرف اوتھے واڑی کول؟ اچھا، پراں پلائی۔ بس اللہ دیہاڑے دے نا، ہن پنج ست کنکاں آلی رج کھلوتیاں نیں ڈوگیاں دے ایریے چ، پراں سرائیاں دے۔ شاہ شاہ۔ مالاں the time ہو گیا جی، مال کھلدے پئے نیں وگا تا۔ شاہ شاہ۔ شاہ شاہ۔ او کنک وی کوئی وڈھی جے کونی؟ ویہلے ہو ساڈے یار، ہیں؟ جیہڑا موسم خراب ہے نا، جیہڑا بندہ ویہلا اوہ آزاد ہے۔ اچھا، ساری پا چھڑی سی جیہڑی آئی؟ اچھا، فیر تے اوہنے ویہلے ہن۔ ایتکی موسم جیہڑا اونج ہی نہیں ٹائم پیا دیندا ہے بھئی، روز ہی بدل ہے، ہن فیر چڑھ آیا۔ کونی آہی ساری؟ وچے ہی آ، اس ویلے نہیں چھڈدیاں ایویں۔ اچھا جی، مالاں دا۔ شاہ شاہ۔ اچھا جی، ٹائم ہو گیا 10 دا۔ تے دیکھ سکدے ہو سارے ایریے جیہڑا نا کنک دی وڈھائی جیہڑی شروع ہے۔ تے بارش وی اج بہت زیادہ دسی، اللہ پاک معافی دے۔ تے ایس سائیڈ توں جیہڑا نا ایہہ چڑھدے تے دکھن والی گوٹھ توں بہت زیادہ بارش چڑھی۔ تے بندے دیکھے لگے نیں، اوہ مشین وی کھلوتی اوہ اوتھے۔ تے دوجے سارے ایریے جیہڑا نا بندے کنک اج وڈھدے پئے نیں۔ اچھا جی، بارش فی الحال تے جیہڑا نا ایدھروں دکھنوں تے چڑھدی والی سائیڈ توں آ کے ایہہ دولتہ نگر والی گٹھ دے جیہڑا نا ایدھر ایس سائیڈ تے زیادہ پار ہونا، ایدھر شاہ کالی ہاٹ ایدھروں۔ اچھا جی، ٹائم ہو گیا 1:30 دا تے ہوا جیہڑی ہے نا بہت ہی تیز اج جھلدی پئی ہے۔ چڑھدی ہوا وی آندی تے لہندے دی جیہڑا ہے، لہندے پئی زور ماردی۔ ویکھیا ایہہ تاراں نیں مین لائن دیاں تے کاں کاں پیاں کردیاں نیں، اینی تیز ہوا ہے۔ تے مشیناں نیں جیہڑیاں تھریشراں، اوہ لگیاں نیں اج وی، کیونکہ بندے ڈرے نیں بارش توں، بارش نہ آ جائے۔ بدل وی بنے آ، اونج دھپ وی چڑھی ہے تے بدلیاں بنیاں نیں۔ تے اک مشین اوہ اوتھے لگی، اوتھے ساڈے پنڈ میں دیکھی، تے اک ایدھر ہے جیہڑا نا ڈوگیاں والا، اوہ سامنے پئی چلدی۔ تے بہت گھرے اڈ کے پیا جاندا ہے، کیونکہ وا جیہڑی ہے نا، ایہہ دیکھ سکدے ہو کہ کس طرح پیا، بہت ہی تیز ہے۔ ایہہ دیکھ کنک وی کس طرح شکاٹ پائے آ۔ تے ایہہ تاراں جیہڑیاں نیں شاں شاں پیاں کردیاں۔ بارش آئی بڑی تیز۔ بڑیاں تیز ہو گئیاں۔ ایس سائیڈ تے بڑی بارش۔ اچھا جی، ٹائم ہو گیا 2:15 دا تے بارش جیہڑا نا آئی بڑی ہے نگر ولوں، چڑھدے والی سائیڈ ولوں، پر کھنج گئی ہے۔ اللہ نے معافی دتی ہے۔ کنے جیہڑے نیں نا موٹے موٹے ڈگے نیں تے بدل اج نا جس طرح وا ورولا نہیں پھردا، انج وا ورولے آر جیہڑا نا اج پھردی پچھوں پاسے۔ ایتھوں شروع ہوئی ہے دکھن والی سائیڈ توں تے اگوں ایہہ دولتہ نگر دے اتوں سی، ایدھروں جیہڑا نا ہو گئے تے فیر ایہہ کوٹلے ولوں انج تے ہن بالکل جیہڑا نا انج پھر کے کھاریاں دے اتے، ایہہ لالے موسے دے اتے بہت زیادہ بارش پئی ہوندی، بہت زیادہ جیہڑا نا۔ شاہ کالی ہاٹ ایدھر گئی۔ ایدھروں ایہہ چڑھدیوں جیہڑا نا تھوڑا کھرا ہی ہے۔ اگے ایدھر آہ بارش ایدھروں آئی آئیندے وستی تے بڑی تیزی نال جیہڑا نا ایدھروں آئیندے پھر گئی، ہن لہندے ٹر گئی۔ ہن ایہہ پاسا لہندے والا جیہڑا بہت زیادہ۔ میرے آقا مدینے میں مجھے بھی اب بلا لیجیے، میرے آقا مدینے میں مجھے بھی اب بلا لیجیے، میرے آقا مدینے میں مجھے بھی اب بلا لیجیے۔ ترستی ہیں میری آنکھیں، ترستی ہیں میری آنکھیں، مجھے روضہ دکھا دیجیے۔ میرے آقا مدینے میں مجھے بھی اب بلا لیجیے۔ میرے آقا مدینے میں مجھے بھی اب بلا لیجیے۔ مہکتی ہیں وہ راہیں جن سے آقا آپ ہیں گزرے۔ مہکتی ہیں وہ راہیں جن سے آقا آپ ہیں گزرے، مجھے بھی ان گلی کوچوں، مجھے بھی ان گلی کوچوں میں رہنے کی جگہ دیجیے۔ میرے آقا مدینے میں مجھے بھی اب بلا لیجیے۔ اچھا جی، نھیری جیہڑا نا بڑی پئی جھلدی، ہن پتہ نہیں کس طرح دی آواز ریکارڈ ہوئی۔ تے بارش جیہڑی ہے نا، ایہہ جیہڑا ہے نا پربت والی سائیڈ تے کھاریاں اُتے ہن جیہڑا نا صحیح نھیرا پایا اس۔ بہت زیادہ بارش جیہڑا نا اس وقت۔ اچھا جی، بدل آیا ہے تے آیا چنگا گج وج کے، چسدا وی پیا تے ایہہ دیکھیا بدل، ایدھروں ایہہ لال موسیٰ توں اینج دے پچھوں پھریا تے فیر گیا ایدھر کھاریاں ول، کھاریاں توں ایہہ سرائے عالمگیر دے اُتوں سی ہو کے فیر اینج جیہڑا نا دولتہ نگر کوٹلے ول اینج پھردا پیا۔ تے سٹل جیہڑا ہے نا ہالی ایہہ سرائے عالمگیر والی گٹھ تے ایتھے کھاریاں تے ایتھے۔ تے پر ایہہ جیہڑا نا بدل آوندا پیا تیزی نال تے گجدا پیا جی زور و شور نال۔ تے نھیری وی جیہڑا نا ہن اگے نالوں وی تیز ہے بہت زیادہ، پر مشین جیہڑی لگی ہے نا، اوہ نہیں جی رکی۔ اوہ دیکھیا مشین سامنے لگی، اوہ ککر کول۔ اوہ کرے دا کرے پیا جاندا ہے، پر سٹل جیہڑا نا مشین چلدی پئی ہے، کیونکہ بندے ڈرے نیں بارش توں۔ بارش جیہڑا نا بہت زیادہ اگے وی ہوئی تے ہن وی جیہڑا ہے اوہ آندی پئی ہے۔ تے ایہہ دیکھیا مشین جیہڑا نا چلدی پئی ہے تے اوہ جیہڑا ہے لہندے چ آواز تے لہندے کرے دا کرے اُڈ کے پیا جاندا ہے۔ تے تھریشر جیہڑا ہے اوہ دیکھ سکدے ہو لگی ہے نھیری دے وچ، بھو دیکھیا کرے دا کرے پیا جاندا اُڈ کے۔ اچھا جی، ٹائم ہو گیا 3:15 دا تے بارش لگی ماڑی ماڑی۔ تے پر ایدھر جیہڑا ہے نا بہت زیادہ بدل پیا ہوندا ہے ایہہ کھاریاں والی سائیڈ تے۔ دیکھو شاہ کالا بدل ہے ایدھر۔ اچھا جی، حالات تے واقعات ایہہ نیں کہ بارش جیہڑا ہے نا، مال تے میں اوتھے ٹور لیا جس لے لہندی بدل آیا تے کن من شروع ہو گئی۔ تے بہرحال میرے سمجھو ادھ راہ جے ہالی پہنچیا تے ادھ راہ تے پہنچدے نوں بارش جیہڑی ہے تیز ہو گئی۔ تے ہالی جیہڑا ہے نا سٹل بدل لگے چنگا، دیکھیا گجدا وی پیا ہے۔ تے سانبھ کے جیہڑا ہے نا بھیج چھڈیا سو۔ اچھا جی، بارش جیہڑی ہے نا صحیح تیز ہو گئی۔ دیکھیا کس طرح پہاڑ چ پانی پئے سٹدے۔ اچھا جی، بدل جیہڑا نا واریاں کر کر کے پیا آندا ہے۔ بہت زیادہ بارش تیز لگی ہے۔ دیکھیا کنا پانی کھلو رہیا ویہڑے۔ گوڑھا بنیا جی بدل۔ اچھا جی، اج دا ولاگ ایتھے کرنے آں اینڈ۔ امید ہے کہ تہانوں اج دا ولاگ پسند آوے گا۔ جے ولاگ پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو، نال جیہڑا بیل آئیکن دا بٹن ہے اوہنوں پریس کر لیو، تاکہ نیکسٹ جیہڑی ویڈیو میں اپلوڈ کراں تہانوں باآسانی بائی نوٹیفکیشن لبھ جائے۔ تے ملنے آں انشاءاللہ اگلے کسے ولاگ چ۔ تب تک کے لیے اللہ حافظ۔